توجہ عرض کیجیے کون اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اوے کیتی خدمت دل بر دی اوے کیتی خدمت دل بر دی اوے کیتی خدمت سرور دی اوے کیتی خدمت سرور دی جویں حق ہے خدمت گاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اوے کیتی خدمت دل بر دی اوے کیتی خدمت دل بر دی جویں حق ہے خدمت گاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی سرکار غلام دے حضرت سرکار غلام دے حضرت سرکار غلام دے حضرت سرکار غلام دے حضرت خدا آپ کنڈے کھڑکا من پے سارے آنکھنا سبحان اللہ خوش نصیب ابو بکر کائنات ساری کملی والے دے کنڈے کھڑکائے کملی والے دے بوہے تے گئی ابو بکر تیری قسمت دا کون مقابلہ کرے کائنات دا سردار تیرے دروازے تے آیا کھڑے آتا سبحان اللہ اس بات تے اور سرکار غلام دے حضرت سرکار غلام دے حضرت خود آپ کنڈے کھڑکاون پہ صدیق حرام راز نبی ملکان پاوے غم کھارے دا صدیق ہمارم راز نبی صدیق ہمارم راز نبی ملکان پاوے غم کھارے دا صدیق ہمارم راز نبی ملکان پاوے غم خاری دا اوے کیتی خدمت دل بر دی اوے کیتی خدمت دل بر دی جویں حق ہے خدمت گاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا عجیب شعر سونے صدیق اکبر دی شان دا ذرا توجہ کر کون صدیق جے گھر وچ جاڑو پھر کبھی جے گھر وچ جاڑو پھر کبھی جے گھر وچ جاڑو گھر وچ جاڑو پھر کبھی جن جان سجن تو واری ہے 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 جے گھر وچ جاڑو پھر کبھی جن جان سجن تو واری ہے روزے وچ اج تے نال ستا کیتا سودا عمرہ ساری دا اپنا سبحان اللہ سب کے وہ تو صدیق اکبر صدیق اکبر نعرہ تکبیر مار کا لمیا لیو تہاڈے رب دے نال محبت دا تقاضا ہے نعرہ زور دا لاؤ نعرہ تکبیر شان صدیق اکبر خلافت صدیق اکبر امامت صدیق اکبر رفاقت صدیق اکبر جے گھر وچ جاڑو پھر کبھی جے گھر وچ جاڑو پھر کبھی جد جان سجن تو واری ہے روزے وچ اج تے نال ستا کیتا سودا عمرہ سارے دا روزے وچ اج تے نال ستا کیتا سودا عمرہ سارے دا اوے کیتی خدمت دل بر دی حق ہے خدمت گاری دا اج کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر دی یاری دا اج
کوئی انکار نہیں کر سکتا صدیق اکبر نعرہ تکبیر شان رسالت شان صحابہ حضرت توسی صاحب انہاں دے صاحبزادگان زندہ باد نعرہ تکبیر توجہ میں مقام کون صدیق محبوب خدا دے حق دے اندر محبوب خدا دے حق دے اندر محبوب خدا دے حق دے اندر 7 سال دی عائشہ نے چھوڑ محبوب خدا دے حق دے اندر محبوب خدا دے حق دے اندر 7 سال دی عائشہ نے چھوڑ کونین دی ملکہ دلہن ہے بڑا دلہا عائشہ پیارے دا دو لاکھ سوال سونا علی میں تیری شان تو صدقے جاؤں پر تو سب ووٹ بن کے نبی دے در تے گئے ہو ابو بکر تیری شان دا کون ہم سرے نبی دا نبی گھوٹ بن کے تیرے در تے ہے آتا سبحان اللہ اس وقت او محبوب خدا دے حق دے اندر محبوب خدا دے حق دے اندر 7 سال دی عائشہ نے چھوڑے کونین دی ملکہ دلہن ہے بڑا دلہا عائشہ پیارے دا کونین دی ملکہ دلہن ہے بڑا دلہا عائشہ پیارے دا کونین دی ملکہ دلہن ہے بڑا دلہا عائشہ پیاری دا کون صدیق آخری شیر اور جنشان دے عظمت دا شاہد جنشان دے عظمت دا شاہد قرآن حدیث فردوس جنشان دے عظمت دا شاہد قرآن حدیث فردوس صدیق نخالا خود دے سلسلہ سائیں دی تابے داری دا صدیق نو اللہ خود دے سلسلہ سائیں دی تابے داری دا صدیق نو خالق خود دے سلسلہ سائیں دی تابے دارے دا وہ کیتی خدمت دل بر دی جن حق ہے خدمت داری دا اج کوئی انکار نہیں کر سکتا